أتذكر يوما كنت تعانق دمعة الفكر تناجي الله في صبر وترجو رحمة تسري صلى الله عليك يا رسول الله وسلم عليك يا حبيب الله. ذرا مل کے پڑھیے صلى الله عليك يا رسول الله وسلم عليك يا حبيب الله. اسا تاج تے تخت نو کی کرنا اسا تاج تے تخت نو کی کرنا ساڈا تاج تیری نا لینے اے کملی والے محبوبا تیری یاد دلے دا چین اے کملی والے محبوبا تیری یاد دلے دا چین تو حاکم ہر ایک حاکم دا اے او ہر حاکم دا کہنے تیرے نال دا سونا ایک وی نہیں سچ کہنا قسم حسین تیرے نال دا سونا ایک وی نہیں سچ کہنا قسم حسین بلغ العلا بکمالہ کشف الدجا بجمالہ حسنت جمیع خصالہ مقدر والا بولی صلو علی و آلہ میں ایک ربائی پڑھ لیں اور وہ آلے ہی دی نظر کیونکہ آلے نبی اولاد علی ساڑھے لے چلوا گھر ہے میں کوئی دعویٰ تو نہیں کردہ لیکن انا ضرور کمانگا کہ جڑا آلے تک کاثر ہے سبحان اللہ نہیں بولے او دا وقت آگیا سبحان اللہ بولا نا دا آیا ایمان بڑا انمول ہوندی ایمان بڑا انمول ہوندی ایمان نو کھسن نہ دیوی ایمان بڑا انمول ہوندی ایمان نو کھسن نہ دیوی معصوم ضمیر دا پہرا دیوی کسے شمر تو کسن نہ دے معصوم ضمیر دا پہرا دیوی کسے شمر تو کسن نہ دیوی حاکم دل دی پاک مسید ید کسے نجس نو کسن نہ دیوی اکو منت آخری ساوات حسنین نو رسن نہ دے اکو منت آخری ساوات حسنین نو رسن نہ دے خدا چوندہ جہاں تے نبی نبی ہوئے جدو میں کہنا نبی نبی ہوئے تو سینکوری دا ہاتھ اٹھا کے کہنا نبی نبی ہوئے تاکہ توڑے دن جو اور توڑے الفاظ جن زبان نکلنگے تے گواہی ہو جائے کہ تُسے بھی ہی جان دے ہو
خدائے چوندہ جہاں تے نبی نبی ہوئے ایمان بڑا انمول ہو دئی ایمان نو خسن نہ دیوی معصوم ضمیر دا پیرا دیوی کسے شمر تو پسن نہ دے حاکم دل دی پاک مسیحیت کسے نجس نو گھسن نہ دے اکو منت آخری ساواں تائیں حسنین نو رسن نہ دے حسنین نو رسن نہ دیوی اللہ پاک نے دین بچاون لئی کوئی باجو حسین دے چنے آئی نہیں ٹائم پاویں جڑا بھی ہو گیا بٹ ٹائم حسینیاں دا ہے پھر سمجھو میں کچھ کہنا چاہنا صدا دے قدموں تے ہاتھ رکھے ہوئے ہیں کہ اللہ پاک نے دین بچاون لئی کوئی باج حسین دے چنے آئی نہیں اس ذبح عظیم دے سفنے نو کسے وانگ حسین دے بنے آئی کنوں گل لاؤنے کنوں نہیں لاؤنا پانی لجدا سخی نے بنے آئی نہیں تینوں قدر تلاوت دے تو قرآن حسین تو سنے آئی تینو ہو دی قدر تلاوت دے تو قرآن حسین تو سنے آئی نہیں میں نال شروع کیتی ہے پھر مصرع سن لو ہاں خدا چوندا جہاں تے نبی نبی ہوئے خدا چون خدا تے چاہتا ہے امتی کی چاہتا ہے ذرا ہاتھ اٹھاوے جڑا چاہتا ہے کہ نبی نبی ہو جائے خدا بھائی سگڑ ہاتھ لے نہیں کرنے خدا چون جہاں نبی نبی ہوئے خدا چون جہاں نبی نبی ہوئے مطلب میں پڑھ لے یہ دا انتر سنتو جو کرو پہلا شعر تائید کر یا نہ کر تو اے جھوٹ سمجھینا علی دی نظر کرم بن نہ کوئی ولی ہوئے خدا جو دا جہاں تے نبی نبی ہوئے سویر بن کے سوالی پہ عرض کر دیئے سویر بن کے سوالی پہ عرض کر دیئے کیا حضور ظلف ہٹا سوالی پہ عرض کر دیئے حضور
ہٹاؤ کہ روشنی ہوے خدا جو جہاں دے نبی نبی ہو. جو گھر دا گھر وی لٹاوے تے سر وی وار دےوے, جو گھر دا گھر وی لٹاوے تے سر وی وار دےوے حسین ور جہاں تے کیڑا سخی ہووے خدا جو دا جہاں تے نبی نبی ہوئے, خدا جو دا جہاں تے نبی نبی ہوئے. بھائی نے پڑھنا سی نا حق چار یار پڑھنا سی, ایک شیر پڑھ کے چھڈ گئے. چلو میرے بھائی نے میں تھوڑا جا ایویں توڑ پڑا دینا. علی نے جان نہیں دینا اونوں کدی جنت. چہرے پڑھ لاں گا ہن سانجا شیر فنڈ بھی نہیں ہے, سٹیج والے بھی شامل نے. علی نے جان نہیں دینا اونوں کدی جنت, نہ جس دی نال صحابہ دے دوستی ہووے خدا جو دا جہاں تے نبی نبی ہووے, خدا جو دا جہاں تے نبی نبی ہووے, نبی جو دا جہاں تے علی علی ہووے خدا جو. علی نے جان نہیں دینا اونوں کدی جنت, نہ جس دی نال صحابہ تے دوستی ہووے خدا جو دا جہاں تے نبی نبی ہووے. میری تمنا نہ حاکم سننا تاڈی بھی ہی دعا ہوئے گی. میری تمنا نہ حاکم ایہو دعا ہے میری, کیڑی قدم نبی تے ہون سا وی آخری ہووے خدا جو دا جہاں تے نبی نبی ہووے, خدا جو دا جہاں تے نبی نبی